عشر صلوات. جب بھی جنت کو گئے شاہ کے طرفدار کے پیر، ماتمی کے پاؤں کی عظمت ہے. جب بھی جنت کو گئے شاہ کے طرفدار کے پیر، خود بھی چومنے لگتی ہے عزادار کے پیر. جب بھی جنت کو گئے شاہ کے طرفدار کے پیر، خود بھی چومنے لگتی ہے عزادار کے پیر. اور یہ تیرے لال کی مجلس ہے نبی کی بیٹی، کیسے آئیں گے یہاں تیرے گناہگار کے پیر. آپ جی ہیں سلامت رہیں. دعوت خطاب دیتا ہوں. عالمی شہرت یافتہ دعا خان، منقبت خان، فضائل دعوت خطاب دے رہا ہوں جناب منقبت خان نوا خان، ملک پاکستان کا بہت ہی عظیم نام، شاعر آل عمران، جناب منتظر مہدی صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے، اور ان کے بعد جناب سید وکیل ولایت وکیل حق زہرا عابد حسین صاحب، اور ان کے بعد جناب ذاکر اہل بیت قاری القصید شباز پاکستان شاعر آل عمران ملک مدثر آف جامرہ خطاب فرمائیں گے. باواز بلند صلوات. خوشنودی امام زمانہ بلند تر صلوات. صلوات دا پڑھنا عظیم عبادت ہے. کافی سارے بیٹھے اونچی آواز نال سارے صلوات پڑھو. نعرہ تکبیر. خالق حقیقی دا نام بہت بلند ہے. بلند آواز نال نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. نعرہ حیدری. باواز بلند نعرہ حیدری. حسینیت. حسینیت. یزیدیت. دشمنان اہل بیت لعنت. بر خاندان سیدہ بلند تر صلوات. دعا ہے مالک کائنات تسن سارے اندھا ذکر عزاج تو ریا اپنی بارگہت منظور و مقبول فرماوے. بانیان دے خرچ جات لنگر نیاز ملک اپنی بارگہت قبول فرماوے. دو دیاں دو گلہ ادھے بعد ذکر مصحب شروع. وعدہ وفا ہو گیا بھائی معین دا حکم ہے، حاضری ہو گئی. جی میں بغیر وضو دے نماز نہیں ہوندی، میری تائید کرے سو دعا لونی ہے. سید زادہ تشریف فرمائے. میں کہ جی میں بغیر وضو دے نماز نہیں ہوندی، میرے خیال ہے اے ذکر بھی بغیر وضو دے ممکن نہیں. جو کہنو چنگی لگے تا مہربانی، نہ چنگی لگے تا مہربانی. کوشش کیتی کرو جوان عزادار تشریف فرماؤ، جدوی ذکر امام حسین آئے کرو باوز ہو کے آئے کرو. ہاں صلوات پڑھو اچھی آواز میں. سارے لوگوں نے شروع کرایا بھائی، آؤ کوشش کرو ایک دفعہ بات بھی اچھی آواز میں سارے صلوات پڑھو. لکھاں حکومت آئیاں لکھاں دیاں پئیاں لکھاں دیاں رسول کرنے میں وینن، اے کوئی فن نہیں پنی ہوئی خیراتے. کوشش کرے جتوی مظلوم کربلا دی صفے ادا بچھائی بیندی ہے نا،
او پاک ذات مکان جلن آبانی تو دا ایمان ایسا یقین ہے تو کوشش کریں ہنج نہ آوے ہائے کر کے مکان میں جو علی دیاں دیاں تیریاں مہمان ہیں بھائی تشریف فرمائیں زیادہ دیر انتظار نہ کراؤں میں کہے لکھاں حکومتاں آئین لکھاں دیاں پئین لکھاں دیاں راشن او حکومت پیا سنے دا جڑی قیامت تائیں جاری و ساری رانی ہے بزرگاں تو دعا لبنی ہے جتنے بزرگ زدار بیٹھے ہو دعا کرے سو دو جگتے سرداری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی سرداری حسین مسافر دی دو جگتے سرداری حسین مسافر دی او کتی امت نے دل آزاری حسین مسافر دی ہے دو جگتے سرداری حسین مسافر دی شہر آدی بابا حسین مسافر دے ہو ایک وال جو ڈھائے روندی امڑی رہے ایک وال جو ڈھائے روندی امڑی رہے ہو نانا کڑیاں نہ سائے میتی رند لائے رت رکھ مچوائے ود خاک تبائے کیوں مات نے علات ویساری حسین مسافر دے سرداری حسین مسافر دے خاک تبائے کیوں مات نے علات ویساری حسین مسافر دے سرداری حسین مسافر دے اللہ جان دائے چون سالہ دی دھی دات بین دیا تچ دے کے غریب کوئی وکھرا بین کی تائی چون سالہ دی دات بین دیا تے رکھانے رو رو کے فرمین دینا جدہ شام ونجائے گل یاد رکھائے جدہ شام ونجائے گل یاد رکھائے میں نہ اکرائے جدہ شام ونجائے گل یاد رکھائے ہونا مسومہ تو ویسائے ایک کول سمائے بہو پیار کرائے تینا روان اور رول گئے دختر بیچاری حسین مسافر دے رول گئے دختر بیچاری حسین مسافر میں نوکرہ بابا میں نوکرہ جگتے سرداری رول گئے دختر بیچاری حسین مسافر دے دو جگتے سرداری حسین مسافر دے میں نوکرہ بابا میں نوکرہ بابا دو بطولہ جنہ دا سن تھوڑا دکھ دیر ایک نبی دی دی دو جی غریب حسین دی دی اللہ جان دے امام آئی آمان اللہ وقت جان دے آئیں دیدات بین دیا تچ دے کے رو رو کے فرمین دے رو جدہ شام ونجائے گل یاد رکھائے جدہ شام ونجائے گل یاد رکھائے ہونا مسومہ تو ویسائے ایک کول سمائے بہو پیار کرائے تینا روان دیوائے رول گئی دختر بیچاری حسین مسافر میں نو کرا میں نو کرا دو جگتے سرداری حسین مسافر دے ہو بہو پیار کرائے تینا روان دیوائے رول گئے دختر بیچاری حسین مسافر دے دو جگتے میں نوکرہ بابا میں نوکرہ رول گئے دختر بیچاری
ساری حسین مسافر دے ہے دو جگتے سرداری اللہ جان دے محبت نال پہ سن دے ہو شالہ دھیاں بھینہ دے پر دے ہو آئے بین دے خیمے دے در تے آگ کھڑا ہے میں نو کرا میں نو کرا میں نو کرا بین دے خیمے دے در تے آگ کھڑا غریب یہ خیمے چوا گا یہ حسین اندر لنگا میں تے دے آدھی بھائی والا غریب اندر آ جائے مولا زندگی دراز کرے بابا جان دوار قربان جعفری مسلح تبہ کے لکھے وین غریب اندر آئے منظر کیڑا دیتا ہے آدھے چدردان دکا بائے بی بیاں تواف پہیاں کرے دیاں علی دیاں دیاں بھیرا دی زخمی آلت رے کے رونیاں کھڑیاں یا غریب حسین رو کے ادنو جدہ شام ونجائے گلی یاد رکھائے جدہ شام ونجائے گلی یاد رکھائے او نمسومہ تو ویسائے ایک کول سمائے دو پیار کرائے تینا روان دیوائے رول گئے دختر بیچاری حسین مسافر دے ہے دو جگتے سرداری حسین مسافر دے دو جگتے سرداری حسین مسافر دے اللہ جان دے رنہ غریب کربلا مستورہ نے پاس دے کہ رو کے کوئی وکھرا وین کی تنے رنہ مظلوم رو رو کے فرمین دینا اما جائی اور یاو کل بی بیاں بلاؤ اما جائی اور یاو کل بی بیاں بیا مسومہ کو صدا میں دے سینے تے سما میں کو گل چالاو تے دعا فرماو اے موت دی طرف تیاری حسین مسافر دے اے دو جگتے میں نو کرا میں نو کرا بابا میں نو کرا حسین مسافر دے میں نو کرا بابا میں نو کرا میں نو کرا میں نو کرا حسین مسافر اللہ جان دے بزرگی میں پڑھتے ہوں دے آئین کوئی مرے بے وطن دن دے لوگ کفن کوئی مرے بے وطن دن دے لوگ کفن او کٹھا سین دا چن ویچ مارو بل نہ کفن نہ دفن ہاں نازک تن کیوں امت پوشا کیوں تاری حسین مزافر او میں لے بیٹھا تلوار امانت ہی ونج دے میں آن دماغ اللہ جان دے جدہ زلجنا وین کیتا ہے غریب حسین رنہ ہے آدھے میں لے بیٹھا اللہ جان دے زلجنا اپنی بولیت بول کے رو رو کیا دے او میں دی دین تے چڑا او تے کون گھن وین دا میں شاعر بھی جالے او میں دی زین تے چڑا او تے تو گھن ویندہ میں نانک شاعر بھی جالے وان آنکھ سا آسان دی کبرو تے جٹھی اپنا بھی او جگتے سین راضی ہوئے دی گردیاں لٹھی راضی ہوئے اللہ جان دے سوکھا نہیں بچیا دین لوگاں دا لگا کچھ نہیں علی دیاں دیاں دا بچیا کچھ نہیں وضو وچ کھڑا منبر حسین تے کھڑا جھولی چاہ کے دعا پیا کریں دا اللہ بھامیں اسے سال ہو جا مانجھ دیکھیں جت بینڈے دی رہی ہے بھیرا کو سکھا ولک اللہ نہ ونجھے دیوں بینہ نہ اللہ کے ونجھے اللہ جان دے بھائی مدثر تقریباً تریہ چوتھا سال ہے استاد اور آسان سارے اربعین تے کربلا ہوندے ہیں
دس محرم بھی کربلا گزاری ہے پچھلے سال. ہاں جڑے نہیں گئے اللہ بھاویں او جا ونج دیکھو بہت سونی وسدی پئی ہے کربلا. تو میں کہ کلا نہ ونجے دیاں بہن نال لا کے ونجے. تہاڈا نوکر ہون دے ناطے ماتمی زدار ہون دے ناطے تہاڈا چھوٹا بھائی ہون دے ناطے اک منت کریندا عرض کریندا جے ناراض نہ ہو وہ دھی ہووی یا بہن ہووی جہیز تھوڑا چڈے میں کوشش کرے اپنی زندگی اچ کربلا لے بندے چٹی داڑی والے بزرگ بس گواہ لونی ہے میں ممبر چھوڑن لگا کلا نہ ونجے دی ہوے بہن ہوے نہ لائق ونجے جہیز تھوڑا دے سنا کدا نہ آکسی جہیز گھٹے تے جدا ساورے لگی ویسی نا اتھے ون کے مان کرے سی میں کو باب زواری کرائی ہے تے جلے ونجے نا امام حسین دی ذری تے دی ہوے بہن ہوے نہ لائق ونجے امام حسین دی ذری تے ہتھ رکھ کے آکھے مولا تینو اپنیاں نہیں رو سکیاں میں اپنیاں رلائی بدا. مولا تو ایڈا غریب ہے تینو اپنیاں دھیاں نہیں رو سکیاں میں اپنیاں دھیاں لے کے آیا. اربعین ہووے یا محرم ہووے بڑا رش ہوندا ہے لوگاں دا ایک سیلاب ہوندا ہے. اچھا جڑے ویلے بندہ امام حسین دے ذریعے ویندا نا مینوں کسے دا نہیں پتا میں اپنی گل کراں تہاڈے بچیاں کی پتا ہے بڑھ دی دیگر لے کٹھا ہے غریب جتھے لتھا ہے اتھے کٹھا نہیں جتھے کٹھا ہے اتھے دفن نہیں بڑھ دی دیگر لے کٹھا ہے غریب تے جڑے ویلے وی بندہ امام حسین دے روضے دے نال ونجے نا بندہ ذریعے دے نیڑے ونجے ایویں محسوس ہوندا ہے جی اجم پیا دی ہے نہ مار ایندا چھڑا والا کوئی نہیں. اچھا نال انصاف دے دسو جیویں مظلوم کربلا دے ذکر چ آ کے صفی ازاد تے آ کے تساں دھاڑا مار کے کوکا مار کے روندے ہو انصاف نال تے حجت خدا کو حاضر ناظر کر کے دسا کداں بھیڑی دے سامنے ہی مروں نے تو پانی نہیں روندا سجاد رت روندا جد رت ود سا نہ نکیاں نکیاں بھائی بھرا دے گل پا کیا دیا انشاءاللہ کدائی نہ رویں تیرے بغیر سادہ کوئی نہیں رہے گی لکھا نہیں کروڑا دا مجمع امام حسین کو پیا مل دے لبیک یا حسین دی صدا بلند کر کے مکان پہ دین دے اتنا مجمع جو امام حسین نو مکان پیا دین دے وین کر کے پہ رون دے مل دے فین ایویں لگدا ہے غریب کربلا دی ذری چو اج ہی اک وین بلند ہوندا ہے بے وطن حسین دے وینا دل بے وطن حسین دے وینا دل میں کو روندا کل جہان جے روڑا سکھ دی ٹر گئی سن کے چپ کر گئے ہو میں اون دھی دے وین کھڑا پڑدا جڑی بابے دے جنازے تو رسیاں پا کے گزر بے وطن حسین دے وینا دے میں کو روندا کل جہان جے روڑا سکھ دے ٹر گئی بے وطن حسین دے وینا سینڈ راضی ہوئے بابا میں کو روندا کل جہان جے روڑا
سکھ دی ٹر گئی بے وطن حسین دے وینا دن میں قرآن دا ٹر جانے شہر آجی بھائی روڑا سکھ دی ٹر گئی ہونا اسی آوچ تک اسی موے جند ویر دلا شونا روے مہمان جے روڑا سکھ دی تر گئی وطن حسین دے وینا دے اللہ جان دے تواڈے بچیاں کوئی پتہ ہے کربلا دے وچ بہوں اوکھا وی دے شہزادہ علی اکبر دا شہزادے دے ودے تو کہیں دا اوکھا وی دے بولو بابا شہزادہ علی اکبر تو وی بہوں اوکھا وی دا جڑا میں پیا تینوں سنیندا اللہ جاندا ہے غریب حسین دا اج وینا دا غریبا دا لاکھ اکبر کتنے لاکھ اکبر ٹورن سوکھا ہے ایویں بھین کو ٹورن اوکھا ہے اکبر ٹورن بس دے رہو بابا بس دے رہو بس دے رہو غریبا دا لاکھ اکبر ٹورن میدان جے روڑا سکھ دی تر گئی وطن حسین دے وینا دل اللہ جاندا ہے ایک منظر تساں ہزاراں وار ڈٹھا ہے میں ایویں ہی پڑھن دا دیاں ای ماحول دا دیاں بہت سونا پہ سن دیو ایک منظر تساں ہزاراں وار ڈٹھا ہے میں چھڑا یاد کرے ساں سجوے ساں تیری ہائے دگا میں نہ ہزارہ وار تو سائک منظر رٹھا ہے بیراوان دے جنازے ٹور ویندن بھیڑی دار تے کھڑیاں دے دیا رہ ویندیا بیراوان دے جنازے ٹور ویندن بھیڑی دار تے کھڑو کے دے دیا اللہ جاندے کربلا چو منظر اُلٹ گیا ہے بیراوان دے جنازے دے دے رہن بھیڑی کائے دو کے ٹور پھئیا ہے غریبا دے میں کو نہیں بھول دا آج میں دور تائیں اٹھتے مڑ مڑ کے دے دی گئی میں کو نہیں بھول دا آج میں دور تائیں ہاتھ نہ بدو ہاتھ نہ بدو میں لاؤ کرا ہاتھ نہ بدو میں لاؤ کرا او میں کو نہیں بھول دا آج میں دور تائیں اٹھتے مڑ مڑ ٹر گئے اللہ جاندا ہے کربلا چ دو چنتے دو فکرا ایک فکر بھیڑ کو ہے ایک فکر بھرا کو بھیڑ کو کیڑی فکر ہے میں جو بھرا دے جنازے تے پئی وینیاں تے عبرت دا کٹھ ہویا بھرائے متا کھے کائنات دے امیر دی دھیئے میں دا کفن بھیڑ کو فکر بھرا کفن نہ منگے اللہ جاندا ہے غریب حسین کو جڑی فکر ہے قبر چ اج وینا دے غریبا دے میں بھیڑ دے سبیر تو صدا تو ونیا میں سمجھیا چادر منگ سی ہاتھ نہ بدو ہاتھ نہ بدو او میں بھیڑ دے سبیر تو صدا
تو کو جن سی منگیا ٹر پئیے میں تو کو جن سی منگیا ٹر پئیے او تڑ کھڑی آئی سر اوریاں نے جے راوڑا عاشق دے ٹر گئے وطن حسین دے وینا دے حسین راضی بھائی سر اوریاں جے راوڑا عاشق دے ٹر گئے وطن حسین دے وینا دے حسین راضی بھائی ڈگ دے رٹھیا راضی بھائی انشاءاللہ زندگی باقی ملاقات باقی کافی سارے حکم ہن بھائیاں دے سارے نہیں دو دو حکم پورے کریندا بھائیاں راضی راضی اللہ جان دے خالی خیام غریب حسین خالی خیمیاں دے سامنے پہ گزر دے شہزادہ علی اکبر دے خالی خیمے چوں کہیں دے رون دی آواز آئی ہے غریب کربلا دے قدم رک گئے غریب فرمیندن خیمے تک خالی ہیں ول روندا کون ہے غریب کربلا ٹردے ٹردے شہزادہ علی اکبر دے خیمے آئے وہ جڑی رومن علی ہستی ہے نا اس دی خیمے والے پاسے کنڈے غریب کربلا جڑے ویلے خیمے چ داخل ہوئے نا وہ رومن علی ہستی غریب کربلا دی خوشبو محسوس کیتی ہے جڑے ویلے خوشبو محسوس کیتی نے نا اپنی آباد دامہ نال آنسو صاف کیتے نے اون ٹائم تائیں غریب کربلا اون رومن علی ہستی دے قریب آ گئے گلے چ بہی پا کے رو کیا دن جرنیل تروں دے نہیں غازی جرنیل تروں دے نہیں غازی جرنیل تروں دے نہیں غازی میں نوکر ہوں بابا میں نوکر ہوں میں نوکر ہوں میں نوکر ہوں دے نہیں غازی وہ نہ لک لک نیر وہاں جرنیل تروں دے نہیں غازی جرنیل تروں دے نہیں غازی ہو تو رو پوسے میں رو پوسا ہو رو پوسی آن دیمہ جرنیل تروں دے نہیں غازی جرنیل لخت غریبی آ جرنیل تروں دے نہیں غازی جرنیل اللہ جان دے اے اللہ میں عباس تے میرا ہاتھ ہے باوز اکھڑا ممبر حسین دے کھڑا سیدزاد دی موجودگی اچھ بھائی جان دی موجودگی اچھ میرے بہت زیادہ قابل عزت سینئر استادہ دی جائن اللہ جان دے قیامت تائیں کوئی بھی آمانا لے پڑ درامین قیامت تائیں کوئی نہیں نسا سکدا جو مولا عباس دے ہاتھ کتنا قیمتی آئین سوائے حجت خدا دے کوئی نہیں نسا سکدا مولا عباس دے ہاتھ کتنا قیمتی آئین اللہ جان دے رنہ غریب کربلا نواب کربلا بھرا دے ہاتھ چمکے رو رو کے ادنو تے دے ہتھاں دے ہون دیاں بے کستائیں بھلا کائیں دے ہتھ آسنگ دے لتے دے ہتھاں دے ہون دیاں بے بس دے رہو بس دے رہو بھلا کائیں دے ہتھ آسنگ تے دے بادھر کائیں میں کمارن ہے بادھر کائیں
نہیں غازی جرنیل اللہ جان دے ہر گھر تے تقریباً ہر گھر تے مولا عباس دا اللہ میں اے میرے سامنے مولا عباس دا اللہ میں اسا انہاں علاقیاں چ سفر کریں دے آئے بھائی جان میری گواہی دے سو انہاں علاقیاں چ سفر کریں دے آئے جتھا مومن دا دار آدن بھائی جانی پاس نہ ونجائے خطرہ ہے تے دور کہیں جھوپڑی تے مولا دا اللہ نظر آوے دل خواس ہوندی ہے اللہ جان دے جان دا اللہ آج سب یا سے تنہائی اچ بہ کے کراں سوچیں او آ بھیڑی دا کیڈا ماڑو سی اللہ جان دے غریب کربلا برا دے علم دے پاس دے کے رو رو کے فرمیندے نے تیڈا علم بلند نہیں چن غازی اے تا بخت کھڑا ہے میری بھیڑی دا تیڈا علم بلند نہیں چن غازی اے تا بخت کھڑا ہے میری بھیڑی اے ڈھلی آتا ڈھل بخت ویسی بن وچ اللہ راسیاں دا جرنیل اترو دے نہیں غازی اللہ جان دے رنے غریب کربلا جدہ بار بار آکھن جرنیل اترو دے نہیں غازی اللہ جان دے اکھاں جھو گئیں سرکار وفا دیاں براد پاس رے کیا دن آقا تو سنجو بار بار آدھو جرنیل اترو دے نہیں غازی آقا او کیڑی فوج ہے جیندہ میں جرنیلا آقا فوج تہی آئی جڑی مک گئی ہے جدہ مولا باس بھرا نالے گال کی تیئے اللہ جاندہ ہے بھرا کوہانا اللہ ہے غریب کربلا سونی پیشانی تے بو سدے کے رو رو کے فرمیندن کیوں آدھے فوج تمک گئی ہے عباس تمہیں دالش کر ہیں کیوں آدھے فوج تمک عباس تمہیں ڈالش کر ہے او تیج باد میں غازی تھی ویسا او بھری دنیا وچ تنہا جرنیل اترو دے نہیں سیدہ دے بے شک بے شک ونج مقتل چن ویرون پر اے تلوار نہ چاکے ون تیدے ہر حملے دا گھل سنوے او میڈی آلیت بدلا جرنیل اترو دے نہیں غازی جرنیل اترو دے نہیں غازی غازی تک مشک پوائیے جائے اونکو راج راج کے وال ملیا ون تون جو ناول سے اوی ناول سی سادے شہر چویر والا اللہ جان دائے اے دینی کھڑی غریب حسین دی دھی آج کبر چوہیڑ پیان دے میں ہون کربل نیا سمدی غریب کربلا بابا جے ملنے شام آ بابا ہون کربل نیا جنہاں دی چھوٹی اولاد بابا غریب کربلا بابا جے ملنے شام آ بابا ہو میں کوشش تام بہوں کی تی میں کوشش تا ہوں میں گھر کھٹ گئے نسا بابا جے ملنے شام آ بابا میں ہون کربل نیا سکتی میں آنکھیا ہا جد بابا رسن لا سلم واللہ سا رسن اجتا Thank you.
برائے خوشنودی سید آپ بلند تر سلام.